السلام علیکم جی، کی حال اے تہاڈا؟ امید کرنا سارے بھائی ٹھیک ہون گے۔ ہاں جی، میں اج بیٹھا سی گھر، ٹائم سی دنے 12 وجے دا۔ میں کیتی سی مستری نوں کال، جیہڑا دروازے لاؤندا اے، لکڑ دے بنے بنائے دروازے لاؤندا اے، کیونکہ میں اک مہینہ پہلے کمرہ بنایا سی، ساڈے کمرے دا دروازہ ہالی تک نہیں لگا۔ خیر جی، میں مستری نوں کال کیتی کہ ساڈے کمرے دا دروازہ آ کے لا جا، کیونکہ 5-10 دن پہلے میں دروازہ لیا تے گھر رکھ لیا سی تے مستری صاحب ٹائم نہیں دے رہیا سی۔ جیویں کہ باہر بوہا کھڑکیا تے باہر میں ویکھا تے مستری صاحب آئے کھڑے، کیونکہ مستری صاحب صبح نال دروازہ میرے گھر چوں چک لے گئے سن اپنے گھر، اوتھے سیٹ وغیرہ کر رہے سن۔ او جی میں دروازہ کھولا تے انہاں نوں اندر لے آندا، کیونکہ دروازہ انہاں جلدی نال لاونا شروع کر دتا۔ مستری صاحب نے دروازہ لاونا شروع کرتا، میں اپنا ولاگ بناونا شروع کر دتا، کیونکہ ساڈا کم اے ولاگ بناونا، اوندا کم اے دروازے لاونا۔ خیر جی، او دروازے نال گھول رہے سن، دو جنے مستری اے۔ اک مستری صاحب اتے بیٹھا سی دروازے تے، دوسرا مستری صاحب رنڈا وغیرہ مار رہیا سی۔ میں کولے بیٹھا نالے کم ویکھ رہیا سی، نالے ولاگ بنا رہیا سی۔ خیر جی، مستری نے کہیا سی کہ باہر پکھا لا دیو، اندر نوں ہوا آئی رکھے۔ پکھا وغیرہ اسی لا دتا سی، لیکن اتوں نھیرا آ گیا۔ خیر، میں باہر نھیر منے ویکھ رہیا سی، جے میں ویکھا تے مینوں مستری صاحب نے اندر تاڑ دتا۔ میں تے ڈر گیا، میں کہیا بھاویں انہاں بوہا وی دے دتا، لیکن بوہا ہالی لگیا ہی نہیں سی، او لا تے چیک کر رہے سن۔ خیر جی، اینی دیر نوں میں مستری نوں لیا تے بوتل پوا دتی، نال میں آپ پیونی شروع کر دتی۔ جے ہالی بوتل دے گلاس تھلے ہی رکھے نوں تے مستریاں نے کہیا اسی چاہ پینی اے۔ میں انہاں دے اگے فٹافٹ چاہ رکھ دتی، لیکن مستریاں ساڈے دے کم چیک کرو، نال ویڈیو ویکھ رہے نوں، نال چاہ پی رہے نوں، نال دروازہ لا رہے نوں۔ ساڈے توں اک کم مسے ہوندا اے، مستری صاحب تن تن کم رلا تے کر رہے نوں۔ خیر جی، اینی دیر وچ میں ویکھا تے مستری صاحباں نے سارا سامان کنجنا شروع کر دتا۔ خیر جی، انہاں سامان وغیرہ کنج تے انہاں کہیا جی اللہ حافظ، تہاڈا دروازہ لگ گیا۔ خیر جی، اینی دیر نوں لیا تے میں مستری صاحب نوں پیسے پکڑائے۔ کیمرہ بند کر تے اوندا منت ترلا کر تے رعایت کروا تے اونوں پیسے دتے۔ خیر جی، پیسے شیسے دے تے مستری صاحب نوں گھل دتا اے۔ اگے ہن میں تہانوں وکھانا اپنا دروازہ لگا ہویا۔ تسی ویکھ لیا ہونا دروازہ لگا ہویا۔ باقی کمنٹ وچ ضرور دسنا دروازہ لگا ہویا کیویں دا لگ رہیا اے۔ اسی کرن لگے ایتھے ولاگ دا اج اینڈ۔ اگر ساڈا ولاگ اچھا لگے، چینل نوں ضرور سبسکرائب کرنا۔ ہن تہانوں ملاں گے اگلے ولاگ وچ۔ اوکے جی، اللہ حافظ۔